مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. مہمانان گرامی، معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ. محترم برادرم، اللہ دیتا صاحب دے صاحبزادے دی شادی دے موقع تے اے میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا جلسہ جناب دے سامنے وقوع پذیر ہے. اللہ جل شانہ پاک محمد کریم دا صدقہ دارین دی معافی سعادت پناہ عطا فرماوے. دوستان گرامی، مختصر وقت دے اندر اس مختصر اجتماع ناچیز نے جس موضوع ہوتے کلام کرنی ہے نا، اس موضوع دا عنوان بے حیائی کے خلاف بخاری شریف کی ایک حدیث کی شرح. تو وقت مک جانا ہے. ہو سکتا ہے کبھی زندگی میں یہ حدیث پاک بیان کیتی ہوئے، میرے مستحضر کوئی نہیں لگتا اسی طرح ہی کہ نہیں کیتی. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ اسے موضوع دی مناسبت نال ہی تلاوت کی تھی. قل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن. کہ میرے فرما دو میرے
رب نے تے صرف او بے حیائیاں حرام کیتیاں فرما دو کہ میرے پروردگار نے بے حیائیاں ہی حرام کیتیاں بھاں او انہاں وچوں جیڑیاں ظاہر ہیں او بھی تے جیڑیاں باطن ہیں او سبقت لسانی عدم توجہ نال ترجمہ پہلا ہو گیا صحیح ترجمہ یہ ہے فرما دیو میرے پروردگار نے تے بے حیائیاں حرام کیتیاں وہ بھاویں ظاہری نے بھاویں باطنی تمام قسم دیاں بے حیائیاں میرے پروردگار نے حرام کی آیت مبارکہ بے حیائی ہر قسم دی حرام دس رہی ہے بے ہر قسم دی بے حیائی حرام ہے حدیث پاک نے جیڑی شاید وضاحت کی ہے نا اور جیڑی بے حیائی دی گل نو بیان فرمایا اور حرام کیتا ہے اس دے اتے توجہ فرمانا ان دے وچوں سانو فواحش زمانہ جڑیاں نا بہت ساریاں انہاں دے متعلق اشارات لب جان گے بہت ساریاں فواحش زمانہ یعنی دور دیاں بے حیائیاں انہاں بے حیائیاں دے متعلق اشارے سانو سہ لب جان گے اس حدیث مبارک بخاری شریف دے کتاب النکاح دے اندر آئی حدیث بخاری شریف دے کتاب النکاح دے اندر آئی باب دا عنوان ہے لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها امام بخاری رحمہ اللہ دو بار آئے حدیث مبارک اس باب دے تحت لیاندی مختلف سنداں نال راوی اس دے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے غور فرمانا ذرا قال النبی صلی اللہ علیہ وسلم لا تباشر المرأة المرأة فتنعتها لزوجها كأنه ينظر إليها دو سندان امام بخاری رحمہ اللہ اس حدیث مبارک میں لائے ہیں حضور نے فرمایا لا تباشر المرأة المرأة کوئی عورت کسی عورت نال بیٹھ کے تے ایڈیاں کھلیاں گلاں نہ کرے کہ فتنعتها لزوجها توجہ کوئی عورت کسی عورت نال اس طرح نہ بوے اور اس طرح انہوں نہ ویکھے کہ اپنے شوہر نو
اس عورت دیاں شکلاں نقش نے صورت حلیہ بیان کرے اپنے شوہر دے اگے. کوئی عورت کسی عورت نال انج نہ بوے، کوئی عورت کسی عورت نال انج نہ بوے کہ اللہ اکبر اپنے مرد نو اس عورت دا حلیہ بیان کرے کأنہو ینظر الیہا، انج بیان کرن لگ پوے کہ او مرد ایدا اپنا مرد جڑا اینو انج لگے جویں میں اس عورت نو ویکھ رہا ہوں. دو باراں بخاری شریف وچ یہ حدیث مبارک آئی ہے دو سنداں نال. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت فرماندے کوئی عورت دوسری عورت دے آمنے سامنے انج نہ ہوئے، او دے نال انج نہ بیٹھے کہ اس عورت دا حلیہ اپنے خامند دے اگے بیان کرے تے انہوں انج لگے خامند نو جی میں ویکھ رہا ہوں. اس حدیث پاک دے اندر دو چیزاں نو حرام کیتا گیا. ایک تے عورت بلا ضرورت، دوسری عورت دے نال ایس طریقے نال کھلی ہو کے نہ بیٹھے کہ جس نال یہ عورت اس عورت دے جیڑے حرمت والیاں تھاواں ہوندیاں انہاں تھاواں نو ذہن کر لو. ایک عورت دوسری نال انج نہ بیٹھے، انہوں انج نہ ویکھے کہ جیدے نال جس بہن نال ایک دوسری آپس وچ ایک دوجے نو انج ویکھن کہ جو حرمت والیاں تھاواں نے، ستر والیاں تھاواں نے، ننگیش والیاں تھاواں نے، یہ انہاں تو مطلع ہوئے، انہاں تو باخبر ہوئے، مفاتن تو باخبر ہوئے، فتنے والیاں تھاواں تو باخبر ہوئے. باخبر ہونا یہ بھی حرام، اور باخبر ہونے واسطے بیٹھنا عورتاں دا آپس وچ یہ بھی حرام. دوسری شے حرام کیتی اس حدیث پاک نے مرد نو بیان کرنا کہ اپنے مرد نو اس دوسری عورت دا ستر اور حلیہ ان بیان کرنا کہ وہ ویکھن لگ پے نہیں انہوں محسوس ہوئے خیال ہے جی میں ویکھدا پیا ہاں، تو یہ بھی حرام کیتا. دو چیزاں اس حدیث مبارک نے حرام کیتیاں. بیبیاں نال ایڈے کھلے ہو کے بیٹھنا، دوسرا بیبی اپنے مرد نال کسے دی دھی بہن دی ایڈے کھلے لفظاں او دے اگے بیان نہ کرے، اپنے مرد دے اگے کسے دھی بہن دے بارے کھلے لفظاں نال بیان نہ کرے. اے دو چیزاں اس حدیث پاک نے حرام کیتی ہیں. توجہ سنگیو ذرا. پھر سوکھے لفظ کر دینا
عورتاں دے سامنے انج نہ ہون، عورتاں نو اس طرح نہ ویکھن کہ ستر تے ننگیچ جنوں کہندے نے اس حد نو اس تک نو وہ سمجھ لین تے سمجھ کے تے اپنے مرداں نو بیان کرن تے مرداں نو پھر وہی خیال آنے شروع ہو جان۔ حضور نے فرمایا عورت نال انج نہ کرے انج نہ بیٹھے کرے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ عورت نال بیٹھے او دے آغائے سطر نہ ویکھے۔ ضرورت شرعی ایک اپنی جگہ تے ہوندی ہے، شرعی ضرورت تو بغیر عورت نال بیٹھے ان دے نگیج تے سطر دے آغا جڑے ہیں انہاں نے نہ ویکھے۔ اگر ویخ بھی بیٹھی ہے ضرورت دے تحت، مثلا دائی سی، دائی نو لوڑ ہوندی تو دائی واسطے جائز نہیں، حرام ہے۔ جے ویخ بیٹھی ہے ضرورت دے تحت تو تے جائز ہے، لیکن اگوں دے واسطے یہ حرام ہے کہ اپنے میاں دے اگے اس بی بی دے نقش نین یا آزائے سطر جڑے نے انہاں نو بیان کرے اور انہوں انج لگے جی میں ویکھنا پیا اس عورت نو، یہ خیالات شروع ہو جان۔ نبی سونے نے فرمایا انج عورت نال کدی نہ کرے۔ سنگیو سمجھ آئی کہ نہیں آئی؟ یہ دا مطلب ہے عورتاں نال کھلا ہو کے رہنا بہنا اس طرح دا کہ بلا ضرورت شرعی آزائے سطر ویندیاں رہن، یہ بھی حرام ہے، نہ کرن کبھی۔ تے جنوں کوئی ضرورت ہے کسی بھی مقام دے اوتے کسی ضرورت دے تحت آزائے سطر ویکھنے پے نے تو پھر یہ اندر واسطے جائز نہیں کہ اپنے میاں اپنے مرداں دے اگے نقشے کھچ رکھے، صورتاں حلیے بیان کرے تے اگلے دا خیال اس پاسے جاوے۔ ساڈے نبی دی شریعت ایڈی پاکیزہ شریعت ہے اور انہیں پاک ذہن بناندی کہ انہیں دوویں کام حرام کر دیتے نے، نہ عورتاں انج کھلیاں ہون ایک دوجے نال، نہ اپنے میاں دے نال کسے عورت کے متعلق اس طرح بیان کرن، دوویں گلاں حرام کر دتیاں۔ ایتھوں تسی آپ ہی اندازہ لگاؤ سنگیو کہ تہاڈا اسلام جڑا ہے وہ کس قدر حیا والا مذہب ہے اور بے حیائی دے کس قدر خلاف ہے۔ توجہ نہیں فرمائی نہیں؟ آئی جے سمجھ کے نہیں آئی؟ اللہ میرے یہ ساڈے نبی صلی اللہ علیہ وسلم، تواڈے نبی صلی اللہ علیہ وسلم اینا دو کماں نو حرام کیتا ہے۔ ہن ذرا غور نال یہ حدیث مبارک دا مطلب تے سمجھ آ گیا ایویں کہ نہیں آیا؟ عورتاں نال انج کھلیاں ہو کے بہن، انج آزاد ہو کے بہن، ایک دوسرے دے آزائے سطر تک ویکھن، یہ جائز نہیں۔ توجہ ہے؟ اگر ضرورت کے تحت بہنا بھی پی گیا ہے نا تو ضرورت شرعی کے تحت آزائے سطر ویکھنے پی گئے نے
تے پھر مرد دے اگے بیان نہیں کر سکتی. یعنی دوسرے لفظاں انج آکھو عورتاں نو ضرورت دی حد تک ویکھ سکدیاں نے. عورتاں نو ضرورت دی حد تک ویکھ سکدیاں، ضرورت تو علاوہ نہیں ویکھ سکدیاں. جے ویکھ لین تے پھر میاں دے اگے بیان کرنا انہاں نو حرام ہے. وہ کسے بھی عزت دا حلیہ، نقشہ اور بناوٹ جیڑی ہے نا انہوں بیان نہیں کر سکدیاں. جے کرن دیاں تے یہ نبی سونے دے مخالف ہو جان. توجہ ہے سنگیو. یہ بار بار میرے دسنے بار بار اس گل تے زور دینے جو فائدہ ہے وہ ہن اگے آگے ہونا. میں کیوں ایک تکرار کر رہا، بار بار تکرار کر رہا اس گل کا. دل دماغ تواڈے حدیث تے بٹھا دیاں گا، لیکن اس حدیث تو جڑا اشارہ ملتا ہے نا، جو سبق ملتا ہے وہ سبق اگے رکھاں گا تو پھر چس آئے گی. اصل یعنی اس حدیث دی صحیح سمجھ اس لیے آؤں گی. اور میں تے انہوں پاک نبی صلی اللہ علیہ وسلم دا معجزہ سمجھنا. جی یہ آپ دا ایک معجزہ ہے کہ اتنے سال پہلوں ایسے عمل تو خبردار کرنا کہ جیڑا عمل مسلمان عام ہونا. اللہ اکبر میرے مولا. دوستو عورت دا ایک حصہ ہوئے جیڑا عورتاں دے سامنے عام ظاہر کر دیا، وہ چہرے دا حصہ ہے. باواں ہو گئی، کچھ ایسا حصہ ہے اندام نہانی انہوں نے کہتے ہیں. آزائے سطر نے اس سے مزید وہ عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتی، عورتاں دے سامنے نہیں ظاہر ہو سکتی. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اس حدیث کے اندر دونوں دے بارے دسیا، عورتاں دے سامنے آن تے آ کے ہن او صورت جڑی عورتاں دے او حصہ جڑا عورتاں نو ویکھنا جائز ہے اور ویکھدیاں نے چہرہ ہو گیا، اور جو باقی دا حصہ ہے ایسا کہ عورتاں واسطے جائز جویں ہاتھ باواں، یہ ہن ضرورت تک ویکھ سکدیاں نے. اپنا ضرورت ہی ہے سامنے آنا جانا گل بات کرنی ہے وہ ویکھ سکدی. دوسرا وہ حصہ ہے جنہوں نہیں ویکھ سکدیاں ضرورت تو بغیر تھڈو نہیں ویکھ سکدیاں. یہ وہ حصہ ہے جنہوں ویکھ سکدیاں نہ بھی ضرورت ہوئے. عورتاں تو پردہ تے نہیں، لیکن کچھ حصہ عورتاں دا ایسا ہے کہ عورتاں نو بھی عورتاں تو پردہ کرنا پیندا ہے. جی میں مرد دے سطر دے آگا کنی تو لے کے ناف تک مرد مرداں دا نہیں ویکھ سکتے. جی مرد مرداں دا نہیں ویکھ سکتے، عورت دے بھی ایسے اعضاء اور حصے ہیں جنہاں نو عورت بھی نہیں ویکھ سکتی. ضرورت دے تحت مرد بھی ویکھ سکدا ہے. مرد دا مثلا بیمار بندہ ہے، حکیم کول جاندا ہے، ڈاکٹر کول جاندا ہے، سطر وکھانا پیندا ہے. بعض اوقات کوئی گناہ نہیں، ضرورت دے تحت ہے. ضرورت جڑی عورت مرد دا حصہ مرد عورت دا حصہ دیکھ لے ضرورت دے تحت جڑی ضرورت شریعت نے بنائی ہے وہ حرام نہیں، کوئی جائز نجائز نہیں قرار دے سکتے. توجہ ہے. بیبیاں مریض ہو جاندیاں ڈاکٹر ویکھدے نے، حکیم ویکھدے نے، ویکھ سکتے نے، ضرورت دے تحت جائز ہے. لیکن بغیر ضرورت تو مرداں نو اسے ویکھنے جائز نہیں، عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتی.
مرد مرداں دا جویں نہیں ویکھ سکتے ستر دا حصہ، اسی طرح عورتاں بھی عورتاں دا نہیں ویکھ سکتیاں. ستر دا حصہ وہ جڑا عورتاں نو عورتاں تے ویکھنا جائز نہیں قرار دتا گیا، وہ حصہ نہیں ویکھ سکتی. توجہ ہے نا؟ لیکن جیڑا حصہ عورتاں ویکھ سکدیاں عورتاں دا، وہ پھر انج ویکھ کے تے اے ظلم اگلا نہ کرن کی، یعنی عورتاں دے دو حصے ہو گئے جنہاں نو عورتاں ویکھ سکدیاں، عورتاں دے دو حصے ہو گئے جنہاں عورتاں ویکھ سکدیاں. ایک ہو گیا وہ جڑا بغیر ضرورت تو ویکھ سکدیاں، ایک حصہ ہو گیا جنہوں ضرورت نال ویکھ سکدیاں. ہن بھاویں ہے ضرورت والا حصہ، بھاویں ہے ایسا حصہ کہ بغیر ضرورت تو نہیں ویکھ سکتے، بھاویں ایسا حصہ کہ ضرورت نال ویکھ سکدیاں. اوتھے ایک تے ہو گیا جڑا ضرورت تو بغیر نہیں ویکھ سکدیاں، اونوں ویکھنا حرام. اور اگر ضرورت نال ویکھنا پی گیا ہے تے پھر اونوں بیان کرنا حرام ہے. ہن عورتاں واسطے دو کام ایتھے حرام کر دتے اس حدیث پاک نے. ایک تے کہ عورتاں دا او حصہ جڑا شرن ویکھنا جائز نہیں انہاں نوں وہ ویکھن نہ. دوسرا جڑا جائز ہے یا ناجائز ہے اونوں ویکھ کے پکا کے تے اپنے میاں دے اگے بیان کرن تے یہ بھی جائز نہیں، حرام کیتا ہے شریعت نے. ہن چہرے دی بناوٹ، جسم دی بناوٹ عورت ویکھ رہی ہے، عورت دی ویکھ رہی ہے، لیکن انہوں پکا کے اپنے میاں دے اگے بیان کرنا حرام ہے. ویکھنا اس حصے نو جائز ہے، چہرے نو بھی جائز ہے. عورت دا ویکھ سکتی، باواں تک ویکھ سکتی، پینیاں تک ویکھ سکتی. باقی دا ستر جی مرداں دا عورتاں دا اس طرح عورتاں دا عورت آپس. لیکن سمجھنے والی گل یہ کہ عورتاں دا وہ حصہ جیڑا ویکھ سکدیاں وہ یا جیڑا نہیں ویکھ سکدیاں وہ انہاں دوواں نوں اپنے میاں دے اگے بیان کرنا یہ حرام ہے. کیوں؟ توجہ ہے ذرا توجہ کرو. کیوں حرام کیتا ہے؟ حدیث نے دسیا کأنہ ینظر الیہا کہ وہ دسے کسی دی دھی بہن دے بارے اور اگلے نو خیال ہونا شروع ہو جائے، پورا نقشہ ہو سکے، اس نقشے نو اگلا ذہن وچ بہا لے تے انہوں اسی طرح دے خیال شروع ہو جان. نبی نے فرمایا اے خیال کرنا حرام ہے. اس خیال تو بچاؤن واسطے او حرام کیتے نے کی عورت دا وہ حصہ نہ ویکھے جیڑا بلا ضرورت ویکھنا جائز ہی نہیں، تے یا جیڑا ضرورت نال ویکھنا جائز ہے اونوں ویکھے تے ویکھ کے انہاں دوواں نوں بندیاں مرد اپنے دے اگوں بیان کرے. ہن اپنے مرد نال گلاں کرنیاں جائز نے، لیکن کسے دی دھی بہن دا حلیہ صورت اپنے میاں دے اگے بیان کرنی جائز نہیں. نبی نے او دو کم روکے، بڑیاں انج بہن نہ تے انج بیان نہ کرن، انج بہن نہ انج بیان نہ کرن. نبی سونے نے یہ کیوں منع فرمایا اس واسطے او بندے نو خیال بہرے پہن گے. توجہ فرماؤ، توجہ میں کی کہہ رہا ہوں. بندے نو کانہ ینظر الیہا، بندہ خیال دل وچ ٹکا لے گا پھر وہ خیال انہوں برباد کرے گا. اس خیال نال او دے وچوں حیا مک جائے گا. اس خیال نے بے حیا خیال نے ایدا حیا مکا دینا ہے، ایدا ضمیر مکا دینا ہے. جدو کسی بھی دھی بہن کے بارے مک جانا ہے پھر اپنیاں دے بارے نو ٹر پینا ہے. لہذا سونے نبی انج بن ماریا ہے، فرمایا او بندے
او بھڑے خیال دے سبب نیڑے نہ لگن دیا جے او میں پوچھنا جیڑا نبی اپنی گھر والی دے منہ وچوں بھیڑیاں گلاں یعنی بھیڑ صورت حلیاں بے حیائی دیاں گلاں بیان کرن دی اجازت نہیں دیندا تاکہ بندے نو خیال بھیڑے نہ پین تے ایمان نال دسو او تصویراں او بھیڑیاں تصویراں او بھیڑیاں فلماں جو کچھ آؤندا ہے اے سین دے اوتے تے جو اے منظر ہوندے نے تے پھر زندگی بھر خیال جاندے ہی نہیں ایڈے لانتی کم نو نبی کیویں جائز کر سکدا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ امام الغیور ملت اسلامی مفتی محمد فضل احمد چشتی صاحب امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب قطب الوجود خواجہ محمد شفیع چشتی صاحب توجہ ہے بولو بولو ہے سونا نبی مسلمانوں کی عزت غیرت دا ایڈا خیال کرن والا حیا دا خیال کرن والا ایمان دا خیال کرن والا غیرت حیا مکیا تو ایمان ٹر جانا ہے سونا نبی فرما ہے او بیبیو کبھی بیبیو آپس انج نہیں بہنا ایک دوسرے نو انج نہیں ویکھنا نقشے پکا کے اپنے میاں دے اگے بیان کرو تہاڈا میاں بے حیا بن جاوے انہوں بھڑے خیال شروع ہو جان اور سجنا معلوم ہویا جنہاں کماں نال بھڑے خیال پے وہ نبی دی شریعت حرام نے ہن کہڑے کہڑے کماں نال ویندے نے ادھر ویکھ کہڑے کہڑے کماں نال خیال پیندے نے جے بڑیاں دیاں تصویراں ٹنگیاں نے وہ بی بی تے وہ نقشہ نہیں چھک سکتی جڑا ایک تصویر چھکی کھڑی ہے وہ بی بی نہیں چھک سکتی حضور فرمانے نے بی بی نقشہ چھک کے بندے کے بیان نہ کرے بی بی نقشہ چھک کے بندے کے بیان نہ کرے اپنے میاں کے بیان نہ کرے تو انہاں لانتیاں دا کی حال ہوئے گا جڑے نقشے چھک کے بازاراں بھری کھڑے نے بولنے نہیں جے نقشے چھکے بازاراں بھری کھڑے نے یا بیبیاں بازاراں وچ ایسے حال جاؤندیاں نے کہ بندہ ویکھن والا نقشے جما لیندا ہے بولنے نہیں اور نبی سونے نے دو کم آرام کیتے خالی بندے نو یہ نہیں آکھیا تو خیال نہ کر حضور نے پچھوں کھالے نو پچھوں بن ماریا کھالے نو پچھوں بن ماریا نقشہ بی بی نہ چھکے بندے نو سناوے نہ پچھوں چھکے نہ ادھر دسے نہ بیان نہ کرے تاکہ بن پچھوں بچ جاوے حضور نے نہیں فرمایا کہ پچھلی چھک کے لے آوے اپنے بندے نو بیان کرے پھر بندہ خیال نہ کرے حضور نے نہیں فرمایا بندیا تو خیال نہ کر پچھلی دا نقشہ چھک لیا ہونا جائز اگے تیرے سنانا بھی جائز لیکن بیان اگے تو خیال جمانا فلم وچ ذہن چلانا حضور نے نہیں فرمایا حضور نے فرمایا پچھلی نقشہ نہ چھکے اگے بیان نہ کرے بندہ خیال نہ کرے معلوم ہویا ساری فلم بناون تے نبی لانتاں ہی پا جڑیاں اب بول دے نہیں جی ہوں
سواد آیا میں کیوں دیر لا کے تے بار بار سنا رہا ون پونے لفظ سمجھا رہا آیا سواد کے نہیں آیا ہر فلم بغیرتی دی بے حیائی دی سب او دے حرام ہونے نو ایک حدیث چوں ہی کڈ لیا ہے فرمایا نقشہ او کھچے نہ بندے نو بیان کرے نہ بندہ خیال یہ مطلب ہے اتوں فلم بنے نہ اگے وکھاوے نہ دل چ جماوے نہ بولنے نہیں جی میں آکھاں گا مسلمان پہلا کدی اس طرح نہیں سن کرتے سونے نبی صلی اللہ علیہ وسلم آ بغیرتی دا جگ ویکھن ڈے سن حضور نے اے بارے ہی دسیا ہے تے پہلو ہی رکاوٹ کر دیتی او امتیو اے نقشے چھکن والے انہاں تو بچیا جی او بولدے نہیں جی ہن میں پوچھنا نقشے چھک کے اللہ میری تو اللہ خدی وانا وہ ایک نعت خان دی نعت سن رہا سا رستے انہیں آخیا نعت انہیں سونی پڑھی سونی نعت پڑھی انہیں دل نو لگ دی ماج دوڑے بھی وہ درد والے سن ہاں وہ پڑھتے ہیں وہ نعت خاں پڑھتے ہیں لجپال مدنی لجپال عربی او لگیاں نبھا کو جھیت کملی گللا لاچا لجبال لجبال عربی او لگیاں نبھا کملی گللا لاچا لجبال نا چیز تھوڑی جی تبدیلی کر کے یہ عرض کیتا ہے لجرول امتی لجرول او لجپال نبی ہے اساں لجرول امتی لجرول امتی او شرما کماتا سونی شریعتی گللا لاچا لجرول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ امام الغیور قبلہ مفتی محمد قادر احمد چشتی صاحب او لجپال نبی او دے کوئی شک نہیں او دی لجپالی وچ کوئی شک نہیں ذرا برابر بھی شک نہیں جڑا قیامت تک دے فتنے شر شرارتاں آن والیاں دس گے امت نو بچان دی فکر فرماندا ہے جنت لے جان دی فکر فرماندا ہے کوئی شک نہیں انہاں دی لجپالی وچ کوئی شک نہیں انہاں دی لجپالی وچ انہاں واسطے آکھیا جاوے
لکھ وار آخیا جاوے لجپال مدنی، پر انہاں نو چیتے دیوان دی لوڑ نہیں، فریاد تے کر سکنے ہیں، وہ تے لجپال ہی نے، وہ تے بار بار ہوئی فرماؤں گے دس دے صحیح میں تیری لج کیلی تھان تے نہیں پالی، دس دے صحیح میں محمد تیری لج کیڑی تھان تے نہیں پالی، پر تو پال لے میں دے پالی پالی ہے، تو لج پالی کر لے، لجپال اگر اساں کہنے ہیں سونے نبی نو لجپال مدنی لگیاں نبھا جا کو جھیت کملی گل لا لاچا لجوال پھر ادھروں جواب آندا ہے اساں ادھروں آخیار کی تھی لجپالا لجپالیاں نواجا اساں کوجیاں نو گل لا ادھروں جواب آندا ہے لجرول یمتی لجرول یمتی او تو شرما کما جا لجرول یمتی لجرول یمتی لگیاں نبھا جا سونی شریعتی گل لا جا لجپال مدنی لجرول یمتی وہ پالن دی اخیر کی تھی بیٹھے نے اساں رولن دی اخیر کی تھی بیٹھے ہاں وہ دس دے صحیح کیڑی وجہ نال کیڑی وجہ نال کیڑی وجہ نال اساں عزتاں دے یا نقشے چھکے نے یا خود عزتاں چھک کے سٹے جاندے بازاراں وچ آ بٹھائیاں کھلاریاں نے کس واسطے نبی تے اپنی بندے دی اپنی گھر والی نو منع کر دے خبردار میاں دے اگے نقشہ کسے دی دھی عزت دا نہ چھکی وہ بول دے نہیں کسے دا نقشہ چھک اپنے میاں نو پیش نہ کری میاں دا ذہن دل خراب نہ ہو جاوے او دا خیال بھڑے پاسے جاوے کدرے رول نہ جاوے تیری مہربانی بی بی اے نقشے چھکنے نہیں نقشے اگاں دسنے نہیں او بندے او اپنیاں بیبیاں دے منہ دیاں گلاں سن کے نقشے سر دل دماغ وچ بٹھانے نہیں او سنگیا ادھر ویکھ افسوس ہووے شادی ہووے وہی نقشے چھکن والا آوے سجی بنی دا نقشہ چھک کے لے جاوے پھر سجی بنی دا پھر جگ نو وکھاوے تے پھر امتی دا کی حق بندا ہے وہ آکھے لجپال مدنی جی کوئی نعت کھائے بول گاوے اتو پیسے کیوں برساوے انہوں ذرا بھی شرم نہ آوے وہ نبی کیڑی لج نہیں رکھی تو رکھ او تے رکھ گیا ہے تو لج رکھ لے نبی دی شریعت دی تے پھر ویکھ میرا نبی کیویں لجا پالدا ہے
او مسلمانوں وہ سمجھ آئی کہ نہیں؟ شادی دا موقع ہے، اس مناسبت نال اسے نو ہی اگے رکھ لیا۔ وہ بولنے نہیں جے نقشہ او نقشے کھچ کھچ گے دلہنا دے سمریاں دے سجیاں دے ماریاں دے نقشے چھک چھک کے لوکاں نو پیا دیندا ہے۔ او کی پیا ویکھدا ہے؟ کیڑی شے واسطے ویڈیو سینٹر بنیا ہے، کیڑی شے واسطے